اوہ کھچیں جیہڑا ایداں۔ چل، بارش دا رخ اندر نوں ہے نا، کمرے والی سائیڈ توں، تاکہ فریج بچے۔ آہ دیکھ، کنا اندر کمرے دے پانی آ گیا۔ ہائے اللہ سوہنیا، میرے رنگ شنگ بچا لئیں میرے سوہنیا اللہ، ایڈی محنت نال کیتے آ۔ ایہہ کی کری جا رہے ہو؟ دوپٹہ سرف وچ پایا ہویا۔ اوئے اللہ دی نیک بندیے، اوئے اللہ تینوں مدینے لے جاوے امی تہانوں، اللہ تہانوں حج کراوے، اللہ اپنے پیارے محبوب دا دیدار کراوے۔ کیہڑے کمیں پے گئے ہو؟ اگے وی دھو لیندے سی تے ہن وی دھوتے جانے سی۔ مینوں چیتا ہی کوئی نہیں۔ اچھا، چیتا ہی کوئی نہیں بھئی میں دھونے کہ اوہناں دھونے، ہیں؟ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردی آں سٹارٹ۔ تے اج جیہڑا نا میں آرٹیفیشل نا کوکا لیا سی نک چ پان واسطے، تے اوہ نا نک چ پایا وا تے پتہ نہیں کتھے ڈگ گیا۔ کوڑی کھلی آ تے ڈگ گیا۔ اوہ میں لبھن ڈئی آں، مینوں لبھیا ہی نہیں۔ تسیں تاں کہندے نے، "مائی مائی کی لبھدی؟" سوئی دھاگا، سوئی دھاگا نہیں، کوکا لبھدی سی۔ اج جیہڑا نا موسم وی بہت زیادہ خراب آ تے ٹھنڈا ٹھنڈا ماحول وی بنیا، وچ کدی حبس ہو جاندی، کدی ٹھنڈا موسم ہو جاندا۔ تے میں کہیا چلو نالے نا صفائی وی کر لینی آں، کوئی بارش دا پتہ نہیں ہیگا۔ نالے فیر اک کچرا جیہڑا نا فیر مٹی زمین دے نال نا جڑ جاندا۔ ماردی پھردی۔ السلام علیکم میری یوٹیوب فیملی جی، آہ دیکھو جھاڑو ماری جا رہی ہے۔ کی کردی آ؟ بھونڈ جھاڑو نال مرن ڈیا۔ میں تاں کہیا ویسے ہی کملی ہو گئی ہے۔ اک بھین میری نے کمنٹ کیتا سی، کہندی سی کہ میں شکر کردی آں کہ تہاڈے گھرے جیہڑا نا چھاں والا درخت لگیا وا تے وڈا وی ہو رہیا۔ جی بھینے میریے، بہت شکریہ، بڑا اچھا ہی لگیا دل نوں۔ کیوں مقدس؟ کیونکہ اسیں جنے وی درخت لائے نا ایتھے، پہلے اک ایتھے کیاری سی، ایتھے اوہ ہوندے ہی نہیں سی۔ آہ چودھری صاحب ہوریں لگے ہوئے سی، ایہناں نوں 2.5 سال ہو گئے، ایہہ ایڈے دے ایڈے ہی ہے، کوئی فٹ ادھا ودھیا ہونا، ایداں ہی ہے نا؟ ہاں، تے ماشاءاللہ نم نوں جی اجے 2-2.5 مہینے ہوئے تے دیکھو، ایہہ 2 فٹ دی میں لائی سی تے ایس ٹائم میرے توں وی اچی نکل گئی ہے۔ کداں سوہنی لگدی ہے نا؟ لے، توں صفائی کر لا۔ موسم باہلا خراب ہویا ہے، مشین وی باہر کڈھی ہے، جھولا وی، اوہ کپڑیاں دا سٹینڈ وی، جنت گل دا پنکھا وی، کہ کمرے صفائی کیتی آ۔ تے فیر ہن آہ دیکھو جی، آہ بارش شروع ہو گئی، آہ تیل آنی شروع ہو گئی پھوار ہلکی ہلکی۔ چھیتی کر فیر، آہ منجیاں وی اندر رکھنیاں سارا کچھ۔ میں منجیاں رکھدا، باقی سامان چک کے لیا توں۔ آہ پکھا وی میں رکھ دینا۔ اجے رک جاواں؟ اج توں سارا کچھ گلا ہوگا، چھیتی آ جا، ایداں ہی رکھ دے۔ اوہ ایتھے اوہ چپراں پئیاں مقدس، اوہناں دے نا اوہ ٹائل جیہی اک پئی آ، اوہ دے دے، گلیاں ہو جانیاں، فیر اگ بالنی اوکھی ہو جانی چلھے چ۔ کتھے گئی؟ آہ دیکھ، ایتھے ٹائل پئی سی، آہ پئی ہے۔ ایہناں نوں جی اسیں ڈھکنا ہیگا۔ کوئی چھوٹا موٹا مقدس شاپر دے دے، رنگیلی وی اندر کھڑی کرنی ہے۔ موٹر سائیکل نوں جی میں دھوتا ہیگا، مٹی بہت ہی لگی ہوئی سی تے ہن آہ بارش شروع ہو گئی، ایہنوں وی اندر رکھنے آں۔ آہ تاں جی میں ڈھک دتا، شکر اللہ دا کہ ایتھے بوری ادھی سیمنٹ دی پئی سی، جیہدا سانوں پتہ ہی نہیں سی۔ اوہ فیر چک کے جی میں ایتھے کھڈے چ رکھی ہے۔ آہ اک لکڑ وی پئی ہے، ایہہ وی سکی ہیگی۔ کوئی بارش دا نا 80-90% جیہڑا ہے نا چانس ہیگا اج۔ آہ تسیں دیکھ رہے ہو نا کنے سیاہ کالے بدل آ گئے جی۔ جدوں دی بارشاں شروع ہوئیاں نا، ساڈے کولے دو یا تن واری بارش شروع ہوئی ہے، آئی ہے، ادروائز نہیں آئی۔ آہ سیونک ایتھوں لاہی سی، آہ فیر لگ گئی مقدس، آہ دیکھ، آہ دیکھ۔ ایتھے ہے ہی ایداں۔ نہیں، ایتھے ہن دوائی لینے آں، ایتھے ہن دوائی چھڑکنی پینی ہے پانی پائے بغیر۔ کی خیال ہے؟ صحیح۔ فیر جان چھٹنی۔ اوئے ہوئے ہوئے۔ جداں دی ہوا چل رہی ہے، مینوں تاں ایہدا وی ڈر لگ رہیا جی، ایہدی کوئی ٹہنی ٹٹی نہ جاوے۔ چھیتی کر رہا، ہوا باہلی تیز چلن ڈئی ہے تے ہر چیز اندر رکھ لئیے۔ آہ دیکھ نا، ایہہ توں صاف کردی جائیں گی، فیر اوہ تے پانی پیندا جائے گا بارش دا۔ بس۔ اندر لے جا، اندر رکھ کے کر لئیں۔ بارش دا رخ جیہڑا جی اج فیر کمرے وال دی سائیڈ ہے۔ ایہہ تھلے کر دیاں گے چھک اسیں، کیونکہ اج فیر اگر بارش آندی ہے نا تیز، تے اندر پانی نہیں جائے گا۔ ایہنوں اندر ہی صاف کر لئیں، لے جا، باقی میں منجیاں چک کے لے آواں۔ مشین وی رکھ دیاں نا چک کے اندر۔ ہاں۔ بارش تیز ہوندی پئی مقدس، پہلے چارپائیاں دا کوئی حساب لا لئیے، فیر مشین رکھدے آں۔ ایہنوں سائیڈ تے کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہ جنت دی چٹائی وی ایتھے پھردی۔ آہ دیکھ، پانی کنا اندر آنا شروع ہو گیا، تیز بارش ہو رہی اے۔ پرے کر لا، پرے۔ منجی دیکھ لے کتھے کھڑی کرنی۔ منجی کتھے کھڑی کریے؟ اوتھے کر دئیے۔ جتھے تہاڈا دل کرے۔ منجیاں تے جدھر رکھ دتیاں، لیکن جیہڑا نا موٹر سائیکل میرا جی گلا ہو گیا، دھون دا کوئی فائدہ نہیں ہویا۔ مقدس، پرے ہو جائیں۔ ایہہ ایتھے کھڑ دے، منجی نال کھڑا۔ ہاں جی۔ لو جی، بارش تیز شروع ہو گئی۔ اگے کلر ساڈے خراب نہیں ہوئے تے جی ہن ہونے آ۔ 10 دن ساڈے لنگھ گئے۔ کولر تے وی سارا پانی آ گیا جی۔ آہ دیکھو۔ کولر نوں اندر کر لئیے، میں کہیا امی ایتھے گلا ہو جانا۔ ایہہ کی کری جا رہے ہو؟ دوپٹہ سرف وچ پایا ہویا۔ اوئے اللہ دی نیک بندیے، اوئے اللہ تینوں مدینے لے جاوے امی، تہانوں اللہ تہانوں حج کراوے، اللہ اپنے پیارے محبوب دا دیدار کراوے۔ کیہڑے کمیں پے گئے ہو؟ اگے وی دھو لیندے سی تے ہن وی دھوتے جانے سی۔ مینوں چیتا ہی کوئی نہیں۔ اچھا، چیتا ہی کوئی نہیں بھئی میں دھونے کیوں نہ دھونے، ہیں؟ ہاں۔ بہہ جاؤ، بہہ جاؤ، اک سائیڈ تے آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بارش تیز شروع ہوئی کھڑی جے، گلے ہو جاؤ گے۔ لو جی، سیلابی دناں دی سیلابی بارش ساڈے کول آ رہی ہے جی۔ بس ایہہ ہے کہ بس اللہ پاک رحمت دی بارش ہی کرے، سیلابی بارش نہ کرے۔ سارا کچھ اوہ پیڑے مقدس باہرے پئے رہ گئے کہ باہر ہی رہن دئیے، دھوتے جان گے۔ میں کہہ رہیا پیڑے باہر ہی رہ گئے کہ باہر ہی رہن دئیے، دھوتے جان گے۔ سلنڈر تے چک لئیے؟ نہیں، چک لئیے۔ رہن دئیے سلنڈر وی؟ پانی پے جانا وا۔ تے فیر ایویں رکھیا، چک لئیے چھیتی جا۔ ہیں؟ ایویں باہر ماچس وی گلی ہو گئی۔ چلو کوئی نہیں، ماچس نوں پھوک نال سکا لواں گے۔ اللہ دی نیک بندیے، اندر لگی ایں، باہر پہلے کلیئر کر توں، بارش دا موسم بنیا اے۔ جاگ گئی؟ جاگی ہاں۔ میرے ہتھ پھڑ کے نا تے میرے وچوں کڈھ دے۔ کڈھ لوو وچ۔ ہائے، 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 ماں ٹھر جاوے۔ ہائے۔ کڈھ لو، کڈھ لو۔ بسم اللہ۔ لو جی، جنت گل کہندی دادی نوں کہ مینوں کڈھو باہر۔ ماشاءاللہ۔ السلام علیکم، گلے گل۔ کون ہے؟ چھک وی تھلے کرنی سی، ایہدا وی یاد کوئی نہیں۔ ایہنوں کر دے، کھچ دے، کھچ دے، کھچ دے دھاگا۔ اوہ کھچیں جیہڑا ایداں۔ چل، بارش دا رخ اندر نوں ہے نا، کمرے والی سائیڈ توں، تاکہ فریج بچے۔ آہ دیکھ، کنا اندر کمرے دے پانی آ گیا۔ چھک اتے ہی رہ جاندی تے سارا فریج تے پانی آنا سی۔ ہاں جی۔ ہائے اللہ سوہنیا، میرے رنگ شنگ بچا لئیں، میرے سوہنیا اللہ، ایڈی محنت نال کیتے آ۔ الحمدللہ، صفائی وغیرہ تے میں کر کے ہٹی، جداں کہ تہانوں پتہ، تے موسم وی نالے پیارا ہو گیا وا، تے نالے ہن ڈر وی ہے کہ نالے آہ نم جیہڑی نا ساڈی، ایہہ نہ ٹاہنی ڈگ جان۔ نالے ہن جدوں بدلاں دی آواز آندی نا، یقین کرو کہ دل چ خوف آ جاندا۔ کیوں آندا؟ کہ تہانوں پتہ ہی ہے بھئی پاکستان دا کی حالات۔ تے اک میری پیاری سسٹر نے کمنٹ کیتا کہ تسی نا ویہڑے دے وچ نا درمیان چ کر کے اٹاں کاہتوں لائیاں وا؟ اوہ اٹاں اس واسطے لائیاں، جداں ہن بارش ہو کے ہٹی ہے نا، اگر کچی تھاں تے جاواں گے نا تے گارا بن جاؤگا۔ اس وجہ توں نا ہن اسی اٹاں دی آواں گے تاکہ زمین وی نہیں خراب ہوئے گی، ڈگاں گے وی نہیں، اور دوسرا اپنی سیفٹی دے نال اٹاں دے اپر دی گزر جاواں گے۔ تے اٹاں لگیاں ہوئیاں نے، تے اٹاں دی آ کے تے فیر ادھر ہی پیر رکھ کے تے بندہ چلے جاندا ادھرلی سائیڈ تے۔ ہن اسے طریقے نال میں جا رہی ہاں تے مینوں ایہدے گارا وی نہیں ہے جی۔ ایہہ فائدہ کہ نا تلکدا نہیں بندہ۔ بارش تے الحمدللہ جی رک گئی ہے، پر بدل فیر وی اوداں ہی ہے تے ساڈی کڑونجی وی دھپ گئی ہے تے کرسیاں وغیرہ وی دھپ گئیاں تے صاف ستھری ہو گئی۔ بارش دا رخ جیہڑا جی اج فیر کمرے وال دی سائیڈ ہے۔ ایہہ تھلے کر دیاں گے چھک اسی، کیونکہ اج فیر اگر بارش آندی ہے نا تیز، تے اندر پانی نہیں جائے گا۔ ایہنوں اندر ہی صاف کر لئیں، لے جا، باقی میں منجیاں چک کے لے آواں۔ مشین وی رکھ دیاں نا چک کے اندر۔ بارش تیز ہوندی پئی مقدس، پہلے چارپائیاں دا کوئی حساب لا لئیے، فیر مشین رکھدے آں۔ ایہنوں سائیڈ تے کر۔ میں پچھ رہیا سی امی کہ فیر تہاڈی دوائی لے آواں جا کے؟ لے آ۔ ہیں؟ لے آ۔ کنے دناں دی لینی اے؟ 7 دناں دی لینی، 5 دناں دی لینی؟ فی الحال 5 دناں دی لے لینے آں۔ میں کہہ رہیا فی الحال آپاں 5 دناں دی لے لینے آں، باقی فیر انشاءاللہ تعالیٰ بعد چ لے لواں گے۔ ہیں؟ واپسی تے چھلیاں ویکھیاں تے چھلی کھان نوں دل کر پیا۔ مٹھی جیہی کوئی چنگی جیہی ہووے۔ ایہہ مٹھی اے؟ زبردست۔ لپیٹیاں ہوئیاں۔ گھنٹہ ہو گیا بندہ میسج دے کے گیا ہویا۔ تے اجے آیا نہیں ہیگا۔ میرے نصیباں چ سی نا، دیکھیا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہاں امی، ہن ٹھیک اے نا تہاڈی دوائی؟ باقی دوائی لبھ گئی، بوتل اوہ؟ ہاں۔ لوشن لبھ گیا؟ ہاں، پرچے دویاں دے جیہڑے اتوں لاہی، اوہ وی لبھ پئی۔ چلو ہن جاواں گا نا تھوڑی دیر تک، تے فیر تہانوں اوہ وی لیا دیاں گا۔ چلو۔ امی، چھلی لینی تسی؟ چھلی کھا لو گے؟ کیہو جیہی اے؟ کھا کے دیکھ لو۔ اکو لیاندی، میں کہیا تسی وی نہیں کھاندے تے مقدس وی بعد چ مینوں دے دیندی۔ چک مار کے ویکھ لو، کھا لو گے۔ کھا لو گے؟ اینی ساری دے۔ کنی؟ اینی ساری۔ فیر چھری نال کٹ کے دیاں؟ اینی ساری۔ تے اج جی ماشاءاللہ دل کر رہیا وا کہ مٹھیاں سیویاں نوں، تے اج مٹھیاں سیویاں وی بناواں گے۔ تے موسم وی جیہڑا نا، ادھر کالے سیاہ بدل نیں تے ادھر ماشاءاللہ دھپ وی نکلی ہوئی اے۔ تے اماں جی دی فرمائش اے تے ساڈی وی، تے اسی کہیا کہ چلو رل کے نا فیر سیویاں بناؤنے آں تے مل کے بہہ کے کھاواں گے، تے نال ساڈی بیٹی وی کھائے گی۔ سیویاں کھانیاں کاکے؟ مٹھیاں سیویاں ہونیاں ددھ والیاں۔ جنت۔ لو جی، بازار آیا سی میں امی دا لوشن لین واسطے۔ تے آہ سیل دی کوئی نویں دکان بنی اے تے دیکھیے ایتھے کی ہیگا۔ ہر چیز 100-100 روپے دی اے جی۔ ایہہ لکھیا ہویا 100-100۔ واہ جی واہ، چاہ رکھن لگی؟ ہاں جی۔ ایہہ لے، ایہہ سیویاں۔ اچھا۔ ٹھیک ہو گیا۔ تے روٹی وی نال بنا لا۔ اچھا۔ کہ نان پارٹی کرنی اے اج؟ نان پارٹی۔ نان پارٹی کرنی؟ ہن مینہہ آوندا پیا، تے تسی ہتھ مارو۔ او امی کہہ رہی، ہن مینہہ آوندا پیا، تسی ہتھ مارو۔ یعنی کہ بارش آ رہی، تسی چھیتی کر لو۔ میں فیر نماز پڑھ آواں، مغرب دی اذان ہو رہی اے، اونی دیر توں چائے بنا لا۔ حالات جی ہو گئے نیں، ایہہ دیکھ لو تسی، اجے مغرب نہیں ہوئی اے تے اندھیرا ہو گیا اے۔ أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اوئے ہوئے، درخت نال سر ہی لگ جاندا۔ وے جنت گل، گلے گلے گل، گلے گل۔ اج مقدس اتے بہت کالے سیاہ بدل آ گیا تے ہر چیز اج کلوز کر کے سونا، ٹھیک اے نا؟ ہاں جی۔ ایہہ نہ ہووے کہ جی بارش تے سوچے کہ نہیں آنی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اج ماشاءاللہ جی نان کھا کے نا مزہ ہی آ گیا۔ اج دل کر رہیا سی کہ روٹی تے روز ہی کھانے آں، تے اج نا نان منگا کے کھانے آں، تے نال نا شملہ دا سالن، نال نان تے نال چائے۔ اسی ناشتہ کہن لگی، کھانا کھا رہے آں۔ تے اس نال اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل نوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔